میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، ساڈی اج دی داستان دا ناں اے کاکا لوہار۔ میرے سجنو، اک پنڈ وچ لوہار رہندا سی، جیہڑا نہ ایڈا پڑھیا لکھیا سی تے نہ اوہنے کدی کتاب دا منہ ویکھیا سی۔ سکولے جانا تے بڑی دور دی گل سی، پر اوہ اپنے آپ نوں عقلمند، دانا، حکیم تے انجینئر سمجھدا سی۔ میرے سجنو، ایہہ اک مزاحیہ داستان اے، جیہڑی اوس زمانے دے لوکاں دی سادگی تے سچائی دسدی اے۔ کاکا لوہار اک پنڈ 204 وچ رہندا سی۔ اوہدا اک پتر سی، جیہڑا اینا دبلا پتلا سی پئی تھوڑی جیہی ہنیری آوے تے اوہ اڈ جاوے۔ پر کاکے لوہار نے اوہدا ناں موٹا رکھیا سی۔ کسے پچھیا، "کرم دیناں، بچے دا ناں موٹا کیوں رکھیا ای؟ ایہہ تے سکا تیلے ورگا اے۔" کاکے لوہار نے، جیہدا اصل نام کرم دین سی، اوہدے تے وی فلسفہ جھاڑ دتا تے آکھیا، "جیہڑی چیز کول نہ ہووے، اوہدا اکثر ذکر کردے رہوو تاں جے اوہ چیز مل جاوے۔ ایسے توں میں ایہدا ناں موٹا رکھیا اے۔" میرے سجنو، کاکے لوہار دے عجیب کارنامے اسیں تہانوں اس داستان وچ اگے جا کے سناواں گے۔ اس داستان دی فرمائش کردے نیں کینیڈا توں دو پوتر یاراں دی جوڑی، تارا سنگھ ڈھلوں تے محمد کلیم اللہ، عبداللہ نگر چڑھدے پنجاب توں اشوانی چودھری، فاضلکا توں نشان سنگھ تے کالا سنگھ، کلوندر سنگھ رندھاوا یار موہالی انڈیا توں، بمبئی توں سرور بھٹی، شیر گڑھ اوکاڑے توں مدثر علی رحمانی، پنڈ ماہمونوالی توں سکندر گجر، شورکوٹ توں شعیب اختر سدل تے اللہ رکھا وٹو، چونیاں قصور توں محمد احمد ملنگی، سردار محمد انور، بابا محمد فیض، آفیسر پنجاب پولیس، احمد پور شرقیہ توں اویس سیال، اخترآباد رینالہ خرد توں مصعب عالم، لاہور توں فہیم رضا، شیر شاہ کراچی توں بلال فیاض، راہوالی کینٹ گوجرانوالہ توں شہزاد احمد کھوکھر، جھنگ توں ملک ریاض اعوان، نکے دولتانے توں بابا منیر احمد تے رانا افتخار۔ تے میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ تے میں دس رہیا ساں کاکے لوہار دے کارنامے۔ کاکے لوہار نے اپنی دکان دے باہر لکھ کے لایا سی، "ایتھے ہر قسم دی مشین دی مرمت کیتی جاندی اے۔" اک بندہ اک گھڑی لے کے آیا تے کہن لگا، "ایہہ گھڑی بڑی تیز چلدی اے، ایہہ اک تھاں تے کھلوندی ای نہیں۔" کاکے لوہار نے اوہدا شیشہ لاہ کے ہتھوڑے دی ماڑی جیہی سٹ ماری تے گھڑی رک گئی۔ کہندا، "لے، ایہہ ہن ساری عمر نہیں دوڑے گی۔" اوہ بندہ وی اگوں بھولا سی۔ اوہ کی کہندا اے، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے۔ ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ اوہ وی اگوں بھولا بنیا، کہندا ہن توں نٹھیں، اکو ای ہتھوڑا لگا تے ہن ہو گئی ایں توں مٹھی۔ اینے چر نوں چودھری نے جی بندہ اک کھلایا، کہندا چودھری نلکا لایا، پانی نہیں جی آیا۔ آکھن لگا پت اپنے نوں، چھیتی جا توں موٹے۔ اوہنے وی جی موڈھے اتے رکھے پنج ست سوٹے۔ نالے پھڑے نال دے اوہنے چھوٹے چھوٹے ٹوٹے، آ کے بھر بھر پاون لگا پانی دے جی لوٹے۔ لوٹے نال جیہڑا پانی بھریا، لوٹے نال جیہڑا پانی بھریا، اوہو ای بنے آیا۔ نلکا پانی دیندا چودھری، موٹے آکھ سنایا۔ کنے پیسے بن گئے کاکا، دس جیہڑا جرمانہ۔ کی لینا ای میرے کولوں موٹیا توں پہلوانا۔ آ بوری کنک دی دے دے، ہور کی چودھری کہنا۔ چھیتی جاواں ابے دے کول، میں نئیں ایتھے بہنا۔ بوری لے روانہ ہویا، پانی وچوں مکا۔ پانی نہ ہن دیوے نلکا، پانی اندروں سکا۔ چودھری نوں جی غصہ چڑھیا، مگرے بھجا آیا۔ کتھے تیرا منڈا موٹا، چودھری آکھ سنایا۔ بوری کنک دی لے کے بھجا، نلکا نئیں او چلیا۔ آ توں بیٹھا چونکڑی مار کے، منڈے نوں توں گھلیا۔ آ توں بیٹھا چونکڑی مار کے، منڈے نوں توں گھلیا۔ میرے سجنو، کاکا لوہار کہن لگا، چودھری ایویں اسمان سر تے چایا ای، چل میں تیرے نال جانا واں۔ جدوں کاکا لوہار گیا تے اوہنے نلکا پٹ کے بنے رکھ دتا۔ کہن لگا، چودھری، ایہنے کھیہ چلنا سی، نلکے تھلے تے پانی کوئی نئیں۔ مینوں لگدا اے تیری بکری نلکے نوں منہ لا کے سارا پانی پی گئی اے۔ چودھری بڑا پریشان ہویا وی بکری کیویں تھلے دا پانی سارا پی گئی اے۔ کہن لگا، تے ہن فیر کی کرنا ای؟ کاکا لوہار کہن لگا، باہروں کھال دا نکا تروڑ تے کھال بنا کے پانی لیا تے ایہدے وچ بھر تے فیر نلکا لاواں گے۔ اس توں بعد دی داستان تہانوں گا کے سنا رہے نیں لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے۔ جٹ نے لائے کامے سارے، جٹ نے لائے کامے سارے، کھالا جا کے کڈھو۔ بھر جے پانی بھوئیں دے تھلے، نکا جا کے وڈھو۔ کئی دن لگ گئے پانی بھردیاں، پانی نہ جی بھریا۔ ہور وی سارا ہولی ہولی گارے وانگ جی کھریا۔ سد لیاندا کاکے نوں جی، کہندا نلکا لا، کہندا کھریا بورے سارا، مٹی پہلوں پا۔ آکھن لگا چودھری اوتھے، کامیاں نوں تسیں جاؤ، بھر ٹرالی مٹی دی جی باہروں لے کے آؤ۔ بھریا بور جی پورا ہویا، نلکا آ کے لایا۔ پانی کڈھیا اوہنے اوتھوں، چودھری شکر منایا۔ فیر جی اک دن ناسا والے، فیر جی اک دن ناسا والے لے مشین جی آئے۔ مشین تے واہوا پیسے لگے، چن تے نہ ایہہ جائے۔ پکھا ایہدا کم نئیں کردا، کر دے ایہنوں ٹھیک۔ تیل وی ایہدے انجن دا جی کردا پھردا لیک۔ آکھن لگا کم نئیں کوئی، فکر نہ کرو بھورا۔ ٹھیک مشین میں کر دیواں گا، کاہدا ایڈا جھورا۔ ٹھیک مشین میں کر دیواں گا، کاہدا ایڈا چھورا۔ میرے سجنو، ساری مشین اوہنے کھول کے دھری۔ کہن لگا، ایہہ کیہڑے انجینئر نے بنائی اے؟ اوہنوں سد کے لیاؤ۔ اوہناں انجینئر نوں بلایا تے کاکا اوہنوں کہندا اے، ایہنوں ہن جوڑ۔ انجینئر کہن لگا، توں کھولی کیوں سی؟ کاکا لوہار کہن لگا، میں ویکھنا سی ایہدے وچ چن تے جان جوگا تیل وی ہے کہ نہیں۔ انجینئر نوں بڑا غصہ چڑھیا۔ اوہنے دوبارہ فیر مرمت کیتی۔ پکھے دے دو پیچ کھلے سن تے اوہ لاؤنے بھل گیا سی تے انجن دا وی پیچ ڈھلا سی، ایسے توں اوتھوں تیل وگدا سی تے پکھا وی نہیں سی چلدا۔ جدوں اوہنے دوبارہ جوڑیا تے اوہ ہر شے ٹھیک ہو گئی، مشین چل پئی۔ تے کاکا لوہار اوتھے آکڑ کے کی کہندا اے، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والا۔ کاکا اوتھے ٹینگاں مارے، کاکا اوتھے ٹینگاں مارے، ویکھو میرا کم۔ کم نہیں کردے بندے اج کل، کتے دے نیں چم۔ لے جاؤ ہن تسیں چن دے اتے، فکر کرو نہ کائی۔ ٹھیک جی ہوون کارن ایہہ تاں میرے کول سی آئی۔ بندے سارے راضی ہو گئے، کہندے اجرت کنی؟ کہندا بوری چولاں دی تے اک جی گڑ دی پنی۔ ہر شے آن جی حاضر ہوئی، مشین جی لے کے جاندے۔ بندہ تے بڑا اے کم دا، کہندے جاندے جاندے۔ دو بندے جی ککڑی لے آئے، آ کے اوہ جی دسن۔ کہندے جھانجھراں پیریں پھسیاں، نہ اے کاکا لتھن۔ آکھن لگا کم ای کوئی نہیں، ککڑی پھڑ کے رکھو۔ اک بندے نوں دسدا گھٹ سی، اوہنوں کھبی اکھوں۔ ککڑی دے اس پر جی پھڑے، ہتھوڑا لے کے آیا۔ ککڑی دے جی پیراں اتے چنگا ہتھوڑا واہیا۔ پھسے اوہدے پیر جی سارے، جھانجھراں اوہدیاں لاہیاں۔ 5-7 دن ایہنے ٹرنا ناہیں، سن لے ایہدیاں سائیاں۔ 5-7 دن ایہنے ٹرنا ناہیں، سن لے ایہدیاں سائیاں۔ میرے سجنو، کاکا لوہار آکھن لگا، پنڈ وچ کوئی کمائی نہیں، شہر جانا واں تے چنگے پیسے کما کے لیانا واں۔ اوہنے کجھ اپنے ضرورت دے سند بورے وچ پائے تے ٹرین تے بہہ کے شہر آ گیا۔ جدوں ٹیشن تے اتریا تے اوہنوں تریہہ لگ گئی۔ نیڑے اک نلکا لگا سی۔ اوہنے جھولے نوں موڈھے توں لاہ کے تھلے رکھیا تے نلکے دی ٹوٹی نوں منہ لا کے پانی پین لگ پیا۔ جدوں اوہنے پانی پی کے پچھانہہ ویکھیا تے کوئی اوہدا جھولا چک لگیا سی۔ اوہ بڑا پریشان ہویا، ہجے میرا منہ ایدھر ہویا اے، پچھوں جھولا غائب ہو گیا اے۔ ایہہ کیہڑی بستی اے؟ ایہہ کیہڑا شہر اے؟ اوہ کی کہندا اے، صادق بھٹی گا کے سنا رہے نیں۔ آکھن لگا شہر دے اندر، آکھن لگا شہر دے اندر چور نیں، میں نہیں رہنا۔ ایتھے تے اک پل وی سجنو وارا ہویا بہنا۔ سند میرے کسے چوری کیتے، کنج کراں گا کم۔ پنڈ ہوا تے کھلی ڈلی، ایتھے گھٹدا دم۔ آہندے سارے شہر چ زندگی بڑیاں موجاں والی، اوتھے دھواں موٹراں دا اے ہر بندے نوں کاہلی۔ مشیناں نالوں تیز بندے نیں ایتھے نئیں جے رکدے۔ پل وچ اکھاں سامنے ہوندے، پل وچ ایہہ تاں لکدے۔ جھوٹ فریب تے دھوکہ بازی، نالے چور بازاری۔ لے گئے میرا جھولا چک کے، وچے تھوڑا آری۔ سند تے میں ہور بنا لاں، مڑ کے شہر نہ آساں۔ کرساں نہ کدی لالچ میں تے، بھاویں تھوڑا کھاساں۔ بہترین اوہ واپس آیا، اوہنے شکر منایا۔ آ کے اوہنے شہر دا قصہ پنڈ چ یار سنایا۔ رکھی سکی کھانا یارو، شہر کدی نہ جانا۔ اوتھے چور تے ڈاکو پھردے، پا بندیاں دا بھانا۔ اوتھے چور تے ڈاکو پھردے، پا بندیاں دا بھانا۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ داستان بھاویں مزاحیہ اے، پر ایہدے وچ پنڈ دی سادگی تے شہر دی چلاکی دا پتہ لگدا اے۔ بے شک انسان مشیناں وانگوں شہر چ چلدے نیں، کسے کول کوئی ٹائم نہیں، کوئی کسے واسطے رکدا نہیں، پر پنڈاں وچ ہجے وی کتے نہ کتے ایہہ احساس ضرور اے۔ کوئی کسے دی کھلو کے گل سن لیندا اے، کوئی کسے کول آ کے بہہ جاندا اے، کوئی دکھ دی کردا اے تے کوئی سکھ دی کردا اے۔ میرے سجنو، زمانے بدلدے جاندے نیں، ماحول بدلدے جاندے نیں، چیزاں بدلدیاں جاندیاں نیں۔ ہلاں توں لوک مشیناں تے آ گئے۔ ہن تے لوک زمین نوں چھڈ کے چن مریخ تے جان دی تیاری کرن ڈہے نیں۔ ایہہ انسان اگے توں اگے جان دی کوشش کردا اے، پر ایہہ نہیں پتہ پئی اک دن ایہہ جہان ہی چھڈ جانا اے۔ میرے سجنو، اک دوجے نال پیار محبت دا رشتہ رکھو، اک دوجے دے دکھ سکھ وچ شریک ہووو، اک دوجے دی گل سنو۔ کہندے نیں کہ دکھ ونڈن نال گھٹدے نیں، تے میرے سجنو، اک دوجے دے دکھ گھٹاؤ، اک دوجے دا احساس کرو۔ میرے سجنو، ایہہ سی ساڈی اج دی داستان تے ایہدے نال ہی جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔